شادیاں دا سیزن چلدا پیا تے جنہاں جواناں دی نویں نویں شادی ہو رہی اے نا یا جنہاں دی ہو گئی اے، سپیشل ویڈیو اوہناں واسطے بنا رہیا، توجہ کر کے جایا جے۔ کسے علاقے چ تن بھرا رہندے سن۔ اوہناں تناں بھراواں دا ماں پیو کونی سی۔ اوہ اک بابے کول گئے تے اوہنوں جا کے آہندے نیں، "بابا جی، سانوں اک مشورہ دیو، ساڈیاں شادیاں ہون آلیاں نیں، عمراں ہو گئیاں نیں ساڈیاں، تے سانوں کوئی ایسی نصیحت کرو کہ ساڈیاں بیویاں ساڈیاں تابعدار بن کے رہن۔" اوہ بابے نے آکھیا، "پتر، اک گل ذہن چ رکھیا جے کہ بی بی نوں جدوں وی مارنا اے، بنھ کے مارنا اے، ایویں نہیں مارنا۔" لو، اوہناں آکھیا، "ٹھیک اے جی۔" ہن وڈے بھرا دی شادی ہو گئی، کوئی 2-4 مہینے گزرے نا، تے وڈے بھرا دی بیوی اچی زبان نال بولی، تے ایہناں دے گھر ٹاہلی لگی ہوئی سی۔ ایہہ وڈے بھرا نے اپنی بیوی نوں پھڑیا، ٹاہلی دے نال بنھیا، مار مار کے کوئی حال نہ چھڈیا۔ اوہ بی بی نے کی کیتا، اپنے پچھلیاں نوں سد لیا۔ اوہ پچھلے آئے، اوہناں کہیا، "ہاں وی دس، کیوں ماری ساڈی بھین نوں؟" اوہنے آکھیا، "انج کر کے اچی زبان نال بولی۔" اوہناں آکھیا بئی اچی زبان نال بولی سی تے توں زبان نال سمجھا لیندا، مارن دا کی لگدا سی؟ اج توں بعد ساڈی بھین تے ہتھ چکیا نا، تے اک گل ذہن چ رکھیں، تینوں انج دی مار ماراں گے کہ تیریاں ہڈیاں وی نہیں لبھنیاں۔ اوہ بندہ نا ساری زندگی واسطے سہم گیا۔ اس آکھیا بئی میں ایہنوں ماریا تے ایہدے بھراواں نے مینوں مار چھڈنا۔ خیر، اوہنے جیویں آکھنا کرنا بی بی نے، اوہنے اونج کرن لگ پینا۔ اوہنے کی تابعداری کرنی سی، اوہ بی بی the تابعداری کرن لگ پیا۔ چلو، کوئی سال ڈیڑھ گزریا تے دوسرے بھرا دی وی شادی آ گئی۔ دوسرے بھرا دی شادی آئی تے دوسرے بھرا دی بیوی نے وی نا کوئی 2-4 مہینے گزرے تے اوہ وی اچی زبان نال بولی۔ ایہہ بندے نے کی کیتا، اس وی نا گھر دے وچ ٹاہلی لگی سی، اوہدے نال اپنی بیوی نوں بنھ کے تے مار مار کے اوہدا وی کوئی حال نہ چھڈیا۔ اوہنے وی اپنے پچھلیاں نوں سد لیا۔ اوہدے پچھلے آئے تے اوہناں آکھیا، "بھینا، کی ہویا، کیوں اینی پریشان اے؟" اوہ آہندی، "بھراؤ، ایہنے تے مینوں مار مار کے کوئی حال نہیں چھڈیا، میں ماڑا جیہا اچی زبان نال بولی ساں، کی ہو گیا؟" اوہناں ایہہ گل کیتی، اوہناں کہیا بئی جیہڑا توں مارنا سی نا، اوہ لے مار، تینوں پہلی وار دی معافی دینے آں۔ اج توں بعد ساڈی بھین تے ہتھ چکیا نا، تے تینوں ایہہ وی نہیں پتا کہ تیری قبر کتھے بننی۔ اج توں بعد ایہہ گل ذہن چ رکھیں، ساڈی بھین تے ہتھ نہیں چکنا۔ اس منتاں ترلے کیتے، معافی کیتی، "مینوں جی معاف کرو، اج توں بعد تہاڈی بھین جیویں آکھے گی میں اونج ای کراں گا۔" چلو، کوئی سال دو گزرے نا تے تیسرے بھرا دی وی شادی ہو گئی۔ تیسرے بھرا دی شادی ہوئی نوں کوئی 2-4 دن ای گزرے تے ایہہ جیہڑیاں دوویں جٹھانیاں سن، جیہڑی نویں نویں درانی آئی سی نا، اوہدے ول ویکھ کے ہسن۔ اوہ آہندی، "باجی، کی گل اے، تسی ہسدیاں کی او میرے ول؟" اوہناں کہیا، "نہیں، کوئی گل نہیں اے، بس اونج ای تیرے تے ہاسا آ گیا۔" اوہ آہندی، "نہیں باجی، کوئی تے گل ہے نا، دسو، خیر تے ہے نا؟" اوہناں آکھیا، "کوئی نہیں، بس ایہناں چ رواج اے کہ 2-4 مہینے لنگھدے نا تے بی بی کٹ دیندے نیں، تے اسی ہسدے پئے آں کہ ہن تیری واری آ گئی اے۔" اوہنے آکھیا، "چلو۔" اوہ کوئی 2-4 مہینے گزرے نا تے اوہ جان کے اچا بولی۔ ایہہ بندے نے وی پھڑ لیا، تیسرے بھرا نے وی پھڑ کے تے ٹاہلی لگی ہوئی سی، ٹاہلی دے نال بنھ کے نا تے مارن لگا۔ اوہ بیوی آہندی، "کی گل، کیوں مینوں مارن لگا؟" اس آکھیا، "توں اچی زبان نال بولی تے بولی کیویں؟" اوہ بی بی نے ایہہ گل کیتی۔ اس آکھیا، "تینوں ایہہ کنے دسیا کہ بی بی نوں بنھ کے ماری دا ہوندا اے؟" اس آکھیا بئی انج بزرگ اے ایتھے سیانا ساڈے کوئی بابا اے تے اوہنے ایہہ گل دسی اے۔ تے اسی تے جیہڑی بی بی انج کردی اوہنوں بنھ کے ماری دا اے۔ اوہ بی بی آہندی، "او بندیاں والے کم کرو، جیہڑی گل اوہنے آکھی اوہ گل سمجھو۔ اوہنے گل ایہہ کیتی کہ جدوں بی بی نوں مارنا اے، بنھ کے مارنا اے۔" اوہنے کہیا، "آہو، بالکل انج ای کیتی گل، تے ہن توں انج کیتا تے میں تینوں بنھ کے مارنا اے۔" اوہ بی بی نے آکھیا، اوہدا مطلب ایہہ سی گل کرن دا کہ بی بی دے جدوں کوئی اک دو بچے ہو جاندے نا تے بی بی اپنے آپ ای بجھ جاندی اے۔ فیر اوہدے نال کوئی وادھا گھاٹا کر وی لو تے اوہ نہیں بولدی۔ تے جنی دیر تک کوئی بچہ نہیں نا ہوندا تے بی بی بجھدی نہیں، بی بی آزاد ہوندی اے۔ لہٰذا آزاد بی بی نوں ماری دا نہیں ہوندا، جے ماریے تے ساری زندگی واسطے تھلے لگ جائے گا، جیویں آہ تیرے دوجے بھرا دوویں تھلے لگے نیں۔ گل ایہہ وے کہ سیانا جیہڑا ایہہ بندہ کوئی گل کرے نا، تہاڈے نال کردا اے، تے اوہ گل نوں سمجھیا کرو، لکیر دے فقیر نہ ہو جایا کرو۔ میں امید کرنا تہانوں گل دی سمجھ آ گئی ہووے گی۔ جے سمجھ آ گئی، ایہنوں لائک شیئر ضرور کریو تے کمنٹ کر کے اپنی رائے دا اظہار کردے جاؤ۔ رانے نعیم ولوں بہت سارا سلام۔ ہسدے رہو، وسدے رہو۔